نے ارشاد فرمایا انا اردنا الامانۃ علی السماوات والارض والجبال فابین ان يحملنها واشفقن منها وحملها الانسان انه كان ظلوما جهولا اللہ کریم نے مسلمانوں جنہوں نے اپنی امانت نو ساریاں چیزاں دے سامنے پیش کیتا اللہ کریم نے فرمایا اے آسمان میری امانت تو اٹھا لے آسمان نے عرض کی دی اللہ میرے کو نہیں اٹھائی جاندی اللہ نے فرمایا اے زمین تو میری امانت اٹھا لے عرض کی دی اللہ میں بھی ریزہ ریزہ ہو جاواں گی اللہ فرمایا پہاڑ تسی اٹھا لو عرض کی دی اللہ نہیں چکی جاندی حضرت آدم نے عرض کی دی اللہ اے کوئی بھی نہیں چک دے یا اللہ اپنی امانت میں نو چکاؤ دے اللہ کریم نے فرمایا ان الانسان کان ظلوما جہولا اللہ کریم نے فرمایا اے انسان اپنی جان دے اوپر ظلم کر بیٹھا ہے عرض کی تھی یا اللہ کوئی بات نہیں اللہ کریم نے فرمایا جے میری امانت جھکنی ہے اللہ نے فرمایا جنت نو چھوڑ کے زمین تے جانا پوے گا بابے آدم نے عرض کی تھی یا اللہ جنت چھڑ دے گا یا اللہ زمین تے جا کے بسیرا کر لواؤ گا اللہ کریم نے فرمایا اے انسان یاد رکھی جے میری امانت چک لئی پتران دے قتل بھی بیکھنے پہن گئے انسان نے عرض کی تھی یا اللہ بیکھ لواؤ گا اللہ کریم نے فرمایا انسان یاد رکھی جے میری امانت تو اٹھا لئی اللہ نے فرمایا آگ دے اندر چھالا مارنیاں پہن گیا عرض کی تھی یا اللہ مار دے گا اللہ کریم نے فرمایا اے انسان اگر میری امانت نو تو اٹھا لے آؤ اللہ نے فرمایا پتر دی گردن تے چھری چلانی پوے گی عرض کی دی یا اللہ چلاؤ دے مانگا اللہ کریم نے فرمایا اے انسان اگر میری امانت نو تو اٹھا لے آؤ اللہ نے فرمایا پھر مکہ تے مدینہ چھڑنا پے گا اللہ نے فرمایا پھر کربلا دے میدان وچ جانا پوے گا عرض کی دی یا اللہ سارا کچھ چھڑ دے مانگا یا اللہ کربلا دے میدان وچ بھی ٹر جاواں گا اللہ نے فرمایا پھر جوان علی اکبر بھی دینا پوے گا یا اللہ دے دیواں گا اللہ نے فرمایا قاسم دی لاش بھی اٹھانی پوے گی یا اللہ یو بھی اٹھا لواں گا اللہ نے فرمایا علی اصغر دا لاش بھی چکنا پوے گا یا اللہ یو بھی چک لواں گا فرمایا 6 سالہ دی سکینہ روندی ویکھنی پوے گی عرض کی تھی یا اللہ یو بھی ویکھ لواں گا اللہ کریم نے فرمایا اے انسان اپنی جان تے ظلم کر بیٹھا میں میرے عشق دا پار چک بیٹھا میں اللہ کریم نے اتنا فرمایا پاپے آدم بولے ویکھ عرض کر لگے ربا رونا کیڑا ہے جدو چکار والا تو ہے چکر چکیڑی عیب دی بار ان الانسان کان ظلوما جہولا اللہ فرمایا اپنی جان تے ظلم کر بیٹھا جنت بھی چھڑے گا اگا چ چھالا بھی مارے گا پترانیاں گردنہ تے چھریاں بھی چلاوے گا سارا کچھ چلا لے گا یا اللہ چلا لے گا اللہ فرمایا ویکھ لمی یا اللہ کر لاں گا اللہ فرمایا جے تو سارا کچھ میرے عشق دے بدلے کرے گا نا جے میں رب ہو کے تینوں بھی فرشتیاں کو سجدے نہ کرائے تے مینوں محمد رب کی نہیں آکھنا اللہ فرمائے میرے عشق دا پار چوک لمے گا چوک لواں گا اللہ فرمائے زمین ڈر گئی آسمان ڈر گئے پہاڑ ڈر گئے تو کیوں نہیں ڈرے گا عرض کی تھی یا اللہ جے تو آپ چکاویں اسی کڑا پار والے ویکھنا ہے جے تو چکاویں گمن شاہ جے تو پار چکاویں یا اللہ اسی پار والے ویکھنا ہی نہیں اسی تا پار چکان والے ویکھنا جے تیرے عشق دے بدلے اگا چ چھالا بھی مارنیاں پہ جانا مہنگیاں تے کوئی نہیں امی کرمیہ صاحب رحمت اللہ علیہ نے فرمایا اسی کہ جے دکان وچ دل پر رابی
راضی رہن پیارے ہاں دکھ قبول محمد بخشا پھر راضی یا علی یا غوث اعظم تو جدو اے عشق انسان نے چک لیا تے پھر حسن تے عشق دا ٹاکرا تے پہلے اکٹھا رہا نا تو جدو حسن آیا نا مکے چھے اے عشق کدے یمن چو چل کے آگیا اے ہی عشق کدے حبشہ چو چل کے آگیا اے ہی عشق کدے کرن چو چل کے آگیا اے عشق جیدے ہڈی پہ گیا وہ دنیا تو اب اللہ ہو گیا ہے میں نہیں اب اللہ ہویا جاتا آؤ میں تو ایک عاشق دی بات سنا ماں کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے بھائی پیران دیتا صاحب ایک دن نہ دے اثر دی نماز پڑھی نبی کریم صلی اللہ علیہ وسلم نے جدو اثر دی نماز پڑھا لیں گا تو حضور نے صحابہ نے فرمایا صحابہ مدینے دی سیر تے نہ چلیے مدینے دی سیر کر کے صحابہ حضور دے نال نال گئے تو حضور ایک پہاڑی چھوٹی جی تے قبلہ ماسٹر صاحب کھڑے ہو گئے کھڑے ہو کے نہ تو حضور علیہ السلام نے نہ تو یمن وال منہ کر لیا یمن وال منہ کر کے نہ تو حضور علیہ السلام نے اپنے سینہ مبارک تو انج کپڑے اٹھا دیتے کپڑے اٹھائے سرکار لمبے لمبے سال ہے تھوڑی دیر تو بعد حضور فرمایا صحابہ آؤ واپس چلیے ایک دن گزر گیا تو دوسرا دن آ گیا اثر دی نماز حضور نے حاجی صاحب پڑھائی تو سرکار نے فرمایا صحابہ سیر کرن چلیے صحابہ سیر کرنے واسطے نال آ گئے مقام ہوئی پہاڑی ہوئی قبلی والے آقا اس جگہ تے پائی فریدی صاحب کھڑے ہو کے نا تو سرکار نے جس سینے تو کپڑا اٹھایا نا صحابہ بیک کے حیرانے کے کل بھی ایو عمل ہویا آج بھی اوہی عمل بیک کے عرض کرنے کہ حضور ایتھے خیر ہے بھئی جنہوں نے نہیں توجہ کرنی انہوں نے نہیں کرنی حضور ایتھے خیر ہے کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ میں ادھر منہ کر کے ایتھے کھلوتاں پر خوشبوہاں ادھر ہوا دیاں ٹھنڈیاں ہواواں ادھر ہوا دیاں تے عرض کرنے کہ حضور ادھروں خوشبوہاں آ رہی ہیں ادھر کی ہے سرکار نے فرمایا ادھر یمن ہے عرض کرنے کہ حضور یمن چا سرکار نے فرمایا یمن چا کرن ہے یمن چا کرن ہے سرکار نے فرمایا کرن دا ایک محلہ ہے سرکار نے فرمایا اس محلے چا ایک گھر ہے تو اس گھر چا ساڑھا ایک عاشق ہے ساڑھا ایک عاشق ہے قبلی والے آقا نے فرمایا صحابہ میں نو دے والو ٹھنڈیاں ہواواں تے مٹھیاں خوشبوواں آ رہیاں تے صحابہ دا بھائی پیرا دیتا صاحب بات سن کے حیران ہو گئے عرض کرنے لگے قبلی والے ہر وقت اسی تیرے کو رہی ہے قبلی والے پتر تیرے تو اسی قربان کریے عرض کرنے لگے قبلی والے او قدے عاشق آیا ایتھے آیا قبلی والے آقا نے فرمایا صحابہ نہیں آیا عرض کرنے کے حضور اسی کدے بیکھیا سرکار فرمایا صحابہ کسے نے بھی نہیں بیکھیا عرض کرنے کے قبلی والے پھر او کون ہے قبلی والے آقا نے بیکھے فرمایا صحابہ میرا یوں عاشق ہے سرکار نے فرمایا صحابہ جدا سارا دن اونٹ 4 دن نکل جاندہ آئی قبلی والے آقا نے فرمایا صحابہ اور سارا دن کھجورہ دیاں گھٹڑیاں اکٹھیاں کردہ آئی قبلی والے آقا نے فرمایا صحابہ او کھجور دیاں گھٹڑیاں نو 2 روپیاں دے بدلے بیچ دیندہ آئی قبلی والے آقا نے فرمایا صحابہ میرا او عاشق 1 روپیاں اللہ دے رستے تک سغین کر دیندہ آئی قبلی والے آقا نے فرمایا صحابہ 2 روپیاں اپنی ماں دے اوپر لگا دیندہ آئی قبلی والے آقا نے جڑے والے دیاں نشانیاں دسنیاں شروع کی دیاں عرض کرنے لگے قبلی والے آیوں کون ہے سونے جنوں میں اسی جان دے کوئی نہیں قبلی والے آقا نے فرمایا صحابہ میرے اوسی عاشق دی یہی نشانی ہے کہ میرے اوسی عاشق نو دنیا تے جان دا کوئی نہیں پر فرشتیاں دیاں گلیاں وچ گلاں او دیاں ہو دیاں
بابا میرے اس عاشق دی نشانی اے وے کہ جنہوں دنیا دے اندر جاندہ کوئی نہیں تے آسمانہ تے فرشتے اپنی گلیاں میں ذکر ہی ہوتا ہے تذکرہ ہی ہوتا ہے تے صحابہ حیران ہو کے عرض کرنے کہ حضور او کون ہے ذرا اس عاشق اپنے نام تے دسو اس عاشق دا نام آج تو پہلے کدے نہیں سی کسی نے سنیا صحابہ کی بار میں اس عاشق دے بارے پتہ ہی نہیں سی کہ کوئی اور بھی میرے مصطفیٰ دا عاشق دور بھی ہے صحابہ کی بار حیران نے عرض کرنے کے قبلی والے کون مولوی غلام رسول عالم پوری نے قلم اٹھا دیا جیڑا قبلی والے آقا نے تعارف کرایا مولوی غلام رسول عالم پوری نے اپنے قلم نہ دسیا مولوی غلام رسول عالم پوری کہنے نے دور رہ کے جیڑا ویروے نیڑے تے وچ عشق دے خواجہ اوے اویس کہندے بیٹھا ہویا ہے کرن دے وچ چبیاں تے ہر ویلے حضور عاشق دا نام جے اویس سبحان اللہ اس تو میں مٹھی بولو کھا میں نے بھی پتا مغرب دا ٹائم نیڑے ہے پر میرا بھی تا نمبر ہون پورا ہونا چاہیے تھا سرکار فرمائے میرے عاشق دا نام کیے اویس خجا اویسے کرنی فرمانے نے تے عشق لگا کتھوں سیانے کہیں نا عشق لگا سی کھیڑاں کھیڑ دی نو تے ایمیں کھیڑ دیاں پھول گئیاں منڈی کیتی سی عشق پھلیل والی یہ تا کھول دیاں کھل گئیاں خجا اویسے کرنی فرمانے نے میں جنگل جو اونٹ چارنے فرمانے نے ایک دن کولو دی کوئی گزریا تے انہیں جدو کلمہ پڑھیا نا اچھی دنی جلی ماری لا الہ الا اللہ محمد الرسول اللہ خواجہ ویسے کرنی فرمانے جدو محمد نام دی آواز کان چ پے کے دل تک گئی نا تے دل چ آواز مٹھی جی لگی خواجہ ویسے کرنی فرمانے دل دے وچوں آواز آئی اویس اس محمد دا کلمہ پڑھ لو جدا نام ایڈا سونا ہے نبی آپ کی ڈگ سنا دے گا خواجہ ویسے کرنی فرمانے نے نام سنیا بس دیوانہ ہو گیا میاں صاحب رحمت اللہ نے فرمایا سی کہ نام تیرا جس دن دا ساول اے بچ چل میں دے پڑیا اسے دل کو عشق تیرے رونو میری کھس کھڑے خواجہ ویسے کرنی نے کملی والے آقا دا کلمہ پڑھ لیا مسلمانوں خواجہ ویسے کرنی نے ہر رو دیا کہ اپنی ماں دے کھولو اجازت منگنی عرض کرنی اممہ جی اجازت دے دو میں ایک واری کملی والے آقا نو بے خواہو ہر روز ماں نے بابا جی ٹال دینا ایک دن خواجہ ویسے کرنی اپنی ماں دے کھول رون دے آئے رو کے عرض کر لگے اممہ آج تے اجازت دے دے اممہ آج تے عشق دا پامبڑ پورے زور چ پیا جل گئی خواجہ ویسے کرنی رو کے عرض کر لگے اممہ میں سنیا ابو بکر صدیق ہر روز کملی والے دیاں دیدہ کر دینے عرض کر لگے اممہ میں سنیا عثمان ہر ویلے کملی والے آقا دے کول رہن دینے میں سنیا اممہ جی عمر تے علی ہر وقت کملی والے دیا گلہ سن دینے ہاتھ جوڑ کے عرض کر لگے اممہ اجازت دے دے ذرا میں بھی تے بیکیا اممہ بیکیا کے دسانگا کہ کائنات بنان والے رب نے اپنے یار نو کدہ کو سونا بنایا عرض کرنے لگے اممہ اجازت دے دے میں بیکھا تے صحیح کائنات بنان والے نے اپنے محبوب نو کدہ کو سونا بنایا ماں کو اجازت لے لی
ماں کو اجازت لئی تے ماں مختصر ٹائم میں بات بھی مختصر کرا ماں نے تھاپڑا دے کے آکھیا بے پتر جا چلا جا لیکن یاد رکھی 4 دن جان تے لگنے 4 دن آن تے لگنے پتر اگر حضور کر رہے تے میلہ میں تے جی کملی والے آقا کرنا نہ ہوئے پیچھے نہ جائے میں بڑی تے نبی نہیں آن میرا بھی خیال رکھیں خواجہ عبیس کرنے نے کھانا تیار کر کے نا بھائی پیرا دیتا سب کو رکھ لیتے چلا نبی نو ملنا تے اجازت ماں کڑو پیا لیندہ ہے چلا اسی دکان تے جانا ہوئے ماں واجہ مار دی رہے کا پچھوں 2 چیزاں ہوندی ہیں نے گل یاد رکھیا جے ایک ہوندہ جے دعا لینا ایک ہوندہ دعا کرانا جنہ دعاواں کرائیاں وہ ذلیل ہو گئے تو جنہ دعاواں لے لئیاں وہ کامیاب ہو گئے یہ یاد رکھیا جے کیونکہ اسی دھکے کھائی دیں آپ ایسے لے کے تے پیران دے کوڑ دعا کرے آئے وہ کہیں دا پچھلی باری تو 5000 دیتا ہے اس باری ممدہ 3500 لے کے آیا کل کوڑی لگی بکرہ کھڑوتا کسی دے گھر تے پیر صاحب آئے تو انہوں نے بکرہ ایک یا تے وہ بھی سیر دا سمانی کلی گھر بیٹھی ہوئے تے وہ پیر صاحب آئے ہو سکے بکرہ میں نے بڑا پسند ہے قبلہ ماسٹر صاحب بکرہ لے کے چلا گیا تے بعد دے وچ گھر آ کے پوچھن لگا کہ وہ کرماڑیے تے بکرہ کھڑوتا سے ہو سکے اللہ جانے چورا کے پیرا تے لیند ہو گیا دعاواں کروایا نہ کرو راتی ساؤن لگیا کہ تیرے ماں دے پیر 2 منٹ گھٹ دے میں جڑی ماں نے تینوں دعا دینی تیرا مرشد بھامیں جیو جاوی ہوئے ساری زندگی بھی دعاواں دیندہ روے وہ مقام نہیں ملتا کیونکہ ولی جیڑا بھی بنے آئے وہ اپنی ماں دے قدم دعا کے بڑے اپنی ماں کو دعاواں لے کے بڑے ماں نے دعا دیتی کہنے لگی جاوے پتر جامعی صحیح سنو ویس کرنے جے نبی کر مل جو تے میلہ میں جے نہ ملے تے پیچھے نہ چاہتے ادھر ماں نے اجازت دیتی ادھر حضور نے عائشہ نے بلا لیا فرمان لگے عائشہ ادھر بات سنے ہو نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بیوی کول ہوئی تو سرکار نے فرمایا عائشہ جو ساڑھا ایک پراؤنہ آنا ہی ساڑھا ایک پراؤنہ آنا ہی سرکار نے فرمایا انہیں میں نو بیکھنا ہے میں انہوں بیکھنا ہے سرکار نے فرمایا عائشہ جے قادہ میں نہ ہویا انہوں جان نہ دے میں کیونکہ جی میں او دا دل کردہ نا کہ محمد نو بیکھے محمد نو بھی دل کردہ ہے انہوں بیکھے ادھر خواجہ ویسے کرنے نے کھانا تیار کر کے ماں دے کور رکھیا دوڑ پہ دوڑ دے جا رہے جڑے میرے بابا جی مدینہ پاک آیا نا جدو یار دا شہر آیا خواجہ ویسے کرنے نے بابا جی پھر کیونکہ یہ کوئے یار آ گیا نا خواجہ ویسے کرنے نے پہلے تے یار دے شہر دی مٹی نو چومیا پہلے یار دے شہر دی مٹی نو چومیا بابا جی خواجہ ویسے کرنی نالے یار دے شہر نو چوم دے جانے نالے کہندے جا رہے تینو چوم چوم اکھیاں تے لاوا تینو چوم چوم خواجہ کتا فری یار دے شہر میں چوم دے گئے مٹیاں چوم دے جدو دروازے تے پائی پیران دیتا سب پہنچے نا تے دروازہ کھڑکایا اندروں باز آئی کون نبی دا غلام آیا پوچھا پھر بھی دستے صحیح کون جی میں اویس آیا قبلہ ماسٹر صاحب گندے دا پھیران پھر زمین نکل جاندی پوچھنے لگے اویس کدھر آیا جی نبی نے ملن آیا فرمایا نبی تے کاری کوئی نہیں نبی تے کاری کوئی نہیں
خواجہ ویسے کرنی فرماتے ہیں کہ سارا سفر بھول گیا سی اور جدو حضرت عائشہ نے فرمایا کہ نبی تے قاری کوئی نہیں خواجہ ویسے کرنی فرماتے ہیں انج لگیا جی میں کسی نے میری روح نہیں کھچ لی ہوتی نبی قاری کوئی نہیں حضرت عائشہ صدیقہ فرماتے ہیں رو کے کہنے لگا اماں جی پھر تھوڑا جا سیڈ تے ہو جو جتھے میرا ماہی بیٹھ دا میں اس جگہ دا طواف کر جا خواجہ ویسے کرنی نے یار دے دل کر کے اس جگہ دا طواف کی تھا طواف کر کے تے روندے روندے جان لگے نا تے اماں جی فرمان لگیاں ٹھہر جاؤ حضور آ جان کے رو کے عرض کی تھی اماں جی کی میں رکا پیچھے ماں بیمار ہے ماں بڑھی تے نبی نہیں ہے جو رک گیا تے ماں مر جائے گی خواجہ ویسے کرنی ٹر گئے کملی والے آقا سرکار جدو بیڑے چ بڑے نا تے سرکار سیدھے اپنے حجرے چ گئے حجرے چ باہر نکل کے فرمایا ایشا کوئی پراؤنا آیا سی ایشا جی کوئی پراؤنا آیا سی اماں جی عائشہ صدیقہ کہنے لگیا کملی والے آیا سی تے روندا روندا ٹن گیا نالے کہندا سی آ جا مینوں مکھ وکھا جا اے دسی چاند حسن دی کر کے آس چمدی مسلمانوں خواجہ ویسے کرنی روندے روندے واپس اپنی گھر وچ آؤ گئے جڑ میرے گھر دا آ کے خواجہ ویس نے ماسٹر صاحب دروازہ کھولیا اگے ماں نبی نہیں ہے ماں نے دروازہ کھلن دی آواز سنی ماں بستر دے لیٹی لیٹ کے کہنے لگی وے پترو ویس آ گیا وے خواجہ ویسے کرنی نے رو کے عرض کی تھی اماں جی آ گیا خواجہ ویسے کرنی نے ماں دے خدمت جا کے اپنے ہونٹ رکھے ماں پتر والے وے کے رون لگی رو کے پوچھن لگی وے اویس ذرا اید دس نبی نو بے خیال رو کے عرض کی تھی اماں جی میل ہی نہیں ہویا سرکار والے وے کے آپ دی والدہ فرمانیاں انہیں پتر میل کیوں نہیں ہویا عرض کر لگے اماں جی گھر گیا سا کملی والے آقا مسجد گئے سن ماں کہنے لگی پتر پیچھے چلا جانا سی رو کے عرض کی تھی اماں کی میں جانا تیری اجازت جو کوئی نہیں سی خواجہ ویسے کرنی روئے بھئی پیرا دیتا صاحب ماں نے پکڑ کے سینے لگایا سینے لگا کے فرمایا چل پترا کوئی نہ تو ماں دی خدمتی کری جا میں تینو دعا دنیا نبی دیا سارا جگ گلہ کرے گا نبی تیریاں گلہ کرے گا فرمایا میں تینو دعا دنی سارا جگ نبی دیا گلہ کرے گا نبی پھر نبی کھڑے ہو کے انج کر کے کیتیاں نہ گلہ انہوں ٹائم نہیں ہوں میں کی کر رہا علامہ یحییٰ منیری صاحب نے پائی میرا دیتا صاحب لکھا مانی جنہوں نے دعاواں لئیاں علامہ یحییٰ منیری صاحب فرماند نے ایک دن فرشتیاں نے آسمانہ تے خوشبو سنگی بھئی ہون میرے والے بیک بے گلہ نہ شاید کر بھئی فرشتیاں نے خوشبو سنگی تے فرشتے ایک دوسرے نو گلہ پہ کرنے یارے خوشبو جنت دی بھی کوئی نہیں ایک خوشبو جنت دی بھی کوئی نہیں تھی ایک خوشبو زمین دی بھی کوئی نہیں فرشتے گلہ کرنے خوشبو کا دیئے فرشتے ایک دوسرے والا گل کر کے کہنے لگے چلو چپ کرو سدرہ تو جبریل آنا ہے تو جدو جبریل آئے گا نا آخر استاد ہے تو استاد کو لو پوچھا جبریل علیہ السلام حضور والوحی لے کے آ رہے تھے رستے چاہے نا کہ اپنا ماسٹر صاحب تے فرشتے عرض کی تھی استاد جی ایک سوال پوچھنا سی فرمایا پوچھو کہنے لگے جی فرشتیاں ایک خوشبو سنگی ہے تے حضور پتہ نہیں وہ جنتی بھی نہیں لگ دی زمین دی بھی نہیں لگ دی حضور خوشبو کے تو آ رہی حضرت جبریل فرشتیاں والوحی کے کہنے لگے بھی خوشبو تے میں بھی سنگی ہے خوشبو ہوتے میں بھی سنگی پر پتہ میں نے بھی کوئی نہیں پتہ میں نے بھی کوئی نہیں فرشتے میں کے کہنے لگے استاد جی پھر کے میں پتہ لگے گا کتھوں پہ آدھی حضرت جبریل میں کے فرمان لگے فرشتیوں پریشان نہ ہو میں کملی والے آقا دے کول وحی لے کے چلا ماؤ عرض کرنے لگے میں کملی والے کول پوچھا گا جیسے گل تک کسے نو نہ پتہ ہو میں محمد نو دا پتہ
آ کے تے سرکار کو آنا تے آگے کہنا کہ حضور ایک سوال کرنا ہے سرکار فرمایا پوچھو جبریل کی ہویا تے عرض کرنا کہ حضور فرشتیاں خوشبوش ہوں گی تے کس نے پتا کوئی منظور میرے وال سونی گل پئی پتا کوئی نہیں تے سرکار فرمایا جبریل چھڑ پڑے تو کی کرنا ہے عرض کرنا کہ دیکھو نا کملی والے میں فرشتیاں دا استاد ہاں تے شگرد استاد کو سوال پوچھے کہ بلا ماسٹر صاحب تے استاد ہو جوے لاجواب پورے پنڈ چ رولا پہ جاندا آقا دا استاد ایک آدھا استاد تے جبریل عرض کیتی حضور ویکھو نا کہ فرشتیاں ہونا اچھا کہ حضور جی ہن میں فرشتیاں نو نا دسیا تے گل نہیں رہنی قبلی والے آقا مسکرا کے میرے مصطفیٰ نے فرمایا جبریل پریشان نہ ہو جبریل عرض کرنے لگے قبلی والے نا خوشبو جنت دی ہے قبلی والے نا زمین دی عرض کرنے لگا قملی والے پھر خوشبو اے آ کتھوں رہی ہے قملی والے آقا نے فرمایا جبریل اے خوشبو جنتی کوئی نہیں میرے مصطفیٰ نے فرمایا خوشبو زمین بھی کوئی نہیں عرض کرنے لگے حضور پھر خوشبو کتھوں آ رہی ہیں قملی والے آقا نے فرمایا جبریل ایک میرا اونٹا والا یار فرمایا انہیں جنگل دے اندر اونٹ چار دیاں میرے عشق وچ ہاکا بھریا اس ہوکے دیا خوشبواں تسی پہ سن دے میں انہیں میرے عشق وچ انہیں ہوکا بھریا یہ عشق ہی ہے یہ عشق ہی ہے پاویں نمرود دی اگ ہوے پاویں امیہ بن خلف دے کوڑے ہون پاویں کرن دے ٹبے ہون تے پاویں کربلا دے اندر یزیدی فوجیاں دیاں تلواراں ہون عشق ہی ہے تے قبلہ جدوں تک یار دے نام دا مینا نہ وجے ادوں تک عشق پورا ہوندا ہی نہیں بابا بلے شاہ سرکار نے جدوں عشق دا رگ دتا میں آخری شعر پڑھا اسی بات ہے بابا بلے شاہ سرکار نے فرمایا اسی عشق کرنا صدا اپنی مرضی دے کب نائے راوے خدا نہ گراوے خدا اے جتھے جاوے چکاتے وے عاشق دا سر نائے کعبہ تے نا کربلا ویکھدا اوہی عشق جڑا انسان نے اپنے ذمہ داری اپنے ذمہ لے لی تے اللہ فرمایا جے تو میرے عشق دا پار چکیں گا میں فرشتیوں کو سجدے نہ کرائے تے من محمد دا رب کی نہیں آکھڑا ہے جنہیں عشق دا پار چکیا پھر وہ ہوکے زمین تے مار دینے خوشبوواں فرشتے پھر وہ تور دے زمین تے نے تے انہوں دے قدمہ دیاں آوازاں عرشہ تے سنائی تے میں شوئی قبلہ میں ایک دو منٹ دے وچ بات کرا کیا کسی کو ہاں اچھا ماشاءاللہ خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ استاد گرامی آپ فرماندے نے کہ جدو آپ ہندوستان آئے نا یاد رکھے ہو ہندوستان دے اندر نبی کسے آکے کس نے کلمے نہیں پڑھائے یہ اپنے ہندوستان بر اعظم دے اندر یہ جڑا دین آیا نا یہ رب دے ولیاں لے کے آندا ہے تے کیسی گل ہے ایسے بر صغیر دے اندر ہی ولیاں دی مخالفت ہو رہی جنہ سانو کلمے پڑھائے اسی آج انہاں دے خلاف ہو گئے آپ نے دیکھا کہ لوگ ہندو نے غیر مذہب عبادت کر دینے ساز بجا کے بابے سوچیا کہ کیڑا طریقہ ہوئے کہ جڑا طریقہ اپناما کہ ایک غصے بھی نہ ہونا تے رستہ بھی میرے نبی دا ہو جائے تے بندے بھی میرے خدا دے بن جانا خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ آپ نے اسے مندر دے رستے دے وچ ایک ککھاں دی کلی پا لئی ایک رات و رات آپ نے کچھ سرنگی بنا لئی سرنگی بنا کے تے آپ رستے چ بیٹھ گئے تھے آپ نے سوچے ابھی ادھر نو جان گئے ایتھوں گزرن گئے تھے کیونکہ اس ہاتھ سے عبادت کر دینے تو سر تے بے سر چ بڑا فرق ہوتا ہے ہن تسی توجہ نہیں کرنی تے تواڈے اپنے مقدرہ دی بات سریلے دے اندر اور بے سرے چ بڑا فرق ہوتا ہے
تے سرکار خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ نے جدو سرنگی بنا لی نا تے آپ نے پتا سی کہ اسی تے سور آلے ہیں جنہوں سور لگ جاوے تے سور بھی انہوں ہی آن دی ہے پتا سی کہ اسی تے سور آلے ہیں خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ تے آپ رستے دے بھی سرنگی بنا کے نا تے ککھاں دی کھلی بیٹھ گئے وہ عبادت کرنے واسطے ہندو کولوں دی گزر رہے تھے آپ سرنگی بجا رہے ایک دن گزریا ایک بیٹھا دوسرا دن گزریا دو بیٹھے تیسرا دن گزریا تین بیٹھے تے بابا جی سرکار نے انہاں وال توجہ نہیں کرنی آپ نے جتر لگن لگی ہے تے ادھر ہی لگن لا کے تے سرنگی بجا رہے ہر روز انہوں نے کولوں دی گزرنا تے بابے نے سرنگی بجا لی انہوں نے صبح صبح گزرنا تے بابے نے فجر دی نماز پڑھ کے باہر بہ جانا تے باہر بہ کے تے سرنگی بجانی شروع کر دینی جیڑے ہندو نے سرکار بابا جی دی سرنگی سننی نا تے کول آ کے بہ جانا ہن ایک دو تین چار وعدے حال اے ہون لگ پیا ہن مندر چ کوئی نہیں جاندا سارے صبح دے ٹائم تو لے کے شام تک بابے دی سرنگی سن دے ہن سارے نے جدو آنا نا تے بابے نے ویکھنا لگ دے بھی آ گئے بابا جی نے باہر سرنگی لے کے بہ جانا تے بابا جی نے باہر بیٹھ کے سرنگی بجانی شروع کر دینی مسلمانوں جڑے ویلے شام باقی بابے نے سرنگی بند کی تھی ہندو ویکھ کے کہنے لگے بابا سرنگی بجاؤ آپ نے فرمایا جاؤ اپنے اپنے گھراں نوں ٹر جاؤ کل نوں پھر آیا ہن اپنے اپنے گھراں نوں چلے جاؤ کل نوں پھر آیا اے سارے ہندو جنہیں سننا بھئی رات ساری بابے دیاں گلاں کر دیا گزر جا جی میں 3 مہینے یوسف نو ویکھ وے گلاں کر دیا ہی گزار دیتے ساری رات گلاں کر لیا صبح دا ٹائم آنا پھر بابے کو چلی ہے کہ بابا جی سارے ہندوان نے کٹھے ہونا تے بابے نے اپنا تے پھایا لایا سی نا دوزخ والوں کٹ کے تے جنتی بنان والا تے سرکار خواجہ معین الدین چشتی اجمیری نے بابا جی آندیاں ویکھنے اپنا سرنگی بجانی شروع کر دینی مسلمانوں جڑے ویلے شام پینی بابے نے سرنگی بند کرنی ہندوؤں نے آکھنا بابا سرنگی بجاؤ بابے نے کہنا جاؤ اپنے اپنے گھراں نوں ٹر جاؤ کل نوں پھر آیا اپنے گھراں نوں چل جاؤ کل نوں بھائی دن گزر دے گیا اگلے دن ہن بابے نے ویکھیا جدوں پکے ہو گئے ہن سارے باہر کھلوتے تے بابا اندر بیٹھا تے کہنے لگے بابا آج سرنگی نہیں سنانی آپ نے فرمایا بھئی آج انج نہیں سنانی فرمایا بابا پھر بابے نے فرمایا جو میں کہوں گا وہ کرنا پائے گا پھر سرنگی سناواں گا کہنے لگے بابا تیار آ قبلہ بابے ہونا کرا وضو لیا کرا سارے کافرہ کولوں وضو لیا وضو کرا کے آپ نے صحفہ بنوا لیا تو صحفہ بنا کے نہ تے اللہ اکبر کر کے تے نماز لیت نہیں سارے پیچھے لیت نہیں تے جڑے ویلے بابا جی جماعت کران لگے نا تے جدوں سجدے چ گئے تے سجدے چ جا کے عرض کیتی یا اللہ ایتھوں تک لے کے آنا میرا کم سی اگے تو جانے اے جانن بابے نے سجدے چ سر رکھیا نا تے پچھوں ایک ہندو بولیا ویکھ کے کہنے لگے بابا کدھر ایتھے سرنگی بجاوے نا نماز دا سرور آیا بابا کدھر ایتھے سرنگی بجاوے نا مزہ آ جائے سرکار نے کافرانو نماز پڑھا لئی تے جدو نماز پڑھا کے بٹھائے نا تے انہاں دے دل تے ہستیاں بدل گئیاں تے ویکھے کہنے لگے بابا سرنگی تے سنا بابا جی نے سرنگی شروع کی تھی کہنے لگے بابا سرنگی بھی سناویں تے او راگ بھی سناویں جڑا سرنگی دے وچ تو گاندا ہے جدی سر ایڈی میٹھی ہو الفاظ کڈے ک میٹھے ہون گے بابا جی خواجہ صاحب نے سامنے بٹھا کے اپنے سرنگی بجانی شروع کی تھی
بابا جی نے سرنگی بجائی کہنے لگے بابا یہ لفظ بھی سناؤ بابا میں کا فرمان لگا یہ لفظ سننے نے پھر سارے رل کے میرے نال پڑھ لو لا الہ